اس نازک اور پرکٹھن دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے مرگے حسین حسین کریں دے اٹھی وگے علی علی کریں دے دامن پنجاں تے 12 دا ہووے ہاتھ اساں گناہگاراں دا ہووے بھائی سارے مومن آمین آکسو خصوصی دعا ہے کہ میرا پاک مولا جناب سجاد دی بیماری دا صدقہ میرے بھائی جان نو شفائے کلی عطا فرما جناب سیدہ دے سفران دا صدقہ میرا پاک مولا اس نازک تے اوکھے دور دے وچ ساڈیاں ماواں بھیڑی دھیاں دے پردیاں دی محافظت فرماوے اگلے پچھلے مہربان ایک ایسی مل کے صلوات پڑھو کہ ساریاں دعائیں مستجاب ہو جامن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات للہ رب العالمین صلاة و سلام علی اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات چھلک دی ہوئی صلوات الذي كلا في وما ارسلناك الا رحمة للعالمین کھلے متھے نال صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی انا من الحسین عظمت حسین تے اچھی صلوات کائنات دا محسن حیدر ہے کوئی منے یا نہ منے تے اندھی پاک ولا بنا عملہ دے نہیں بیڑی لگنی بن عرب یا چار مہر نبی تے کعبے چون جائیں رب دنیا دے بنے تے اندہ منکر حشار نوینج نپڑی سی جویں مل نپڑیں دیئے ماشاءاللہ
آباد و شاد آباد و شاد رکھو ہے حدیث محمد عربی دی بنو خدمتگار علی دے ہے حدیث محمد عربی دی بنو خدمتگار علی دے رب دی تقدیر چلاون دی ہے ہاتھ رفتار علی آدھا پیدا جے بخشش چاہندے ہو یمنی تے کرو نال پیار علی دے وات جنت بھی آکھسی بسم اللہ آ جاؤ حبدار علی دے پچھلے بندے بھی ہاتھ بلند کر کے بولو حیدری کیا بات ہے بھائی سبحان اللہ اسم اعظم ہے میرے مرشد علی دا ذکر بسم اللہ جی بسم اللہ توڑے سنن دی کیا بات ہے عظیم ازادار میرے بھائیاں دا خلوص ہے انما الاعمال بالنیات بڑی منظور مجلس اچھی نیت ود دعا کرنا کہ میرا پاک مولا تو ہاڑیاں تمام دلی حاجات پوریاں فرما معتبر حدیث ہے آقا دو جہاں دی اپنی مجلساں نو زینت دیو میرے بھیرا علی دے ذکر نال کوئی مننے تاں بھی علی علی ہے جے کوئی نہ مننے تاں بھی علی علی ہے منن دا حکم ہے تے من لینا چاہیے اے تساں آپ جان دے ہو جنہ مننے ہیں وہ سلیمان بن گئے تے جنہ سوچے ہیں وہ شیطان بن گئے میرے مرشد علی دی عظمت تے اچھی صلوات پڑھو ماشاءاللہ سونا ماحول بن گیا ہے میں اس انتظار ہم جو ماحول سونا بنے مجلس حسین تو سونا ماحول تا ہوندہ ہی کوئی نہیں اجازت ہے میں حضور نو قصیدہ سناما میرے مرشد علی دی عظمت تے صلوات سارے مہربان کھلے متھے نال پڑھو ماحول
بواز بلند صلوات. جڑا قصیدہ میں جناب دی نظر کرن لگا، ایسے قصیدے نہ ہی روزانہ لکھے جاندے نہ ہی ہر مقام تے پڑھے جاندے. میرا گھر ہے، میرا اپنا شہر ہے، ذاکری دیاں سراں ہور، دوسرے فنکشناں دیاں سراں ہور. اے ہے کائنات نو تہذیب سکھامن والے خاندان دا ذکر. تے کروامان آڑا بھامیں کوئی ہوئے. آج میرے بھائیاں نے پھوڑی بچھائیے بلکہ میں بانی آپ ہاں. سانو اس گل نو مد نظر رکھنا چاہیے کہ اے عام دربار نہیں، کائنات نو تہذیب سکھامن والے خاندان دا ذکر ہے، کائنات نو ادب سکھامن والے خاندان دا ذکر ہے. ادب والی دھرتی دے، ادب والے آزاداراں دے سامنے میں قصیدہ جناب میں سنامنا چاہنا. میرے حرف دیکھو ثنائے علی میں، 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 میرے حرف دیکھو ثنائے علی میں. ہاتھ بلند کر کے سارے بولو حیدری علی میں. دوسری لائن پہ غور بھائی دیکھو ثنائے علی میں، ولائے علی کے گوہر بانٹتے ہیں. انہاں ہتھاں دی خیر ہو جاوے، اے ہاتھ کسے کمینے دے محتاج نہ ہو. علی سخی زندہ باد، سادات عظام زندہ باد، تسا مومن زندہ باد. اگلے مہربان کیمرے تو اگلے مہربان تا بول پین، پچھلے سوچیں دے بیٹھیں جو بولنا ہے یا نہیں. دوسری لائن تے مزید غور کرنا ہے تے میں گل کیڑے پیا کرے نا. میرے حرف دیکھو ثنائے علی میں، میرے حرف دیکھو ثنائے علی میں، ولائے علی کے گوہر بانٹتے ہیں، تخیل کے پرواز دیتے ہیں مجھ کو، تخیل کے پرواز دیتے ہیں مجھ کو. وہی جو فرشتوں میں پر بانٹتے ہیں. کیا بات ہے بھائی، زندہ باد، آباد و شاد رہو. سارے بول سو بھائی حیدری. مٹھڑے تے پیارے مدنی بادشاہ دا آخری ویلا سرکار فرمایا میں دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں، اگر انہاں دوواں دا دامن نہ چھوڑے سو تے کدی گمراہ نہ ہو سو. ایک بندہ بول کے ترکھا جیا بندہ بول کے یاد ہے سرکار کیڑیاں کیڑیاں. سرکار فرمایا ایک قرآن، دوسری اپنی اہل بیت. اے ترکھا بندہ بولیا تے یاد ہے بھی سرکار سانو قرآن کافی ہے. اذان شروع ہوندیا تک میں شعر سنا لینا ہے. سانو قرآن کافی ہے. سرکار فرمایا میری گل تیں سنی ہے سمجھی نہیں تیرے سمجھاون دے کیتے. سرکار فرمیندے نا میں تینوں سمجھاواں. کتاب الہی میں آیت میں کیا ہے مگر ہم نہیں تو تلاوت میں کیا ہے. جاگو صحیح، جاگو تو صحیح، جاگو تو صحیح.
सरकार फरमांदे ने मेरी गल ते सुनी है समझी नहीं आ मैं तेन समझावा किताबे इलाही में आयत में क्या है मगर हम नहीं तो तिलावत में क्या है सभी कार्यों को ये लाजिम खबर हो सभी कार्यों को ये लाजिम खबर हो हमें आयतों में असर बांटते हैं। सुभान अल्लाह मेहरबानी हजूर। बड़े बड़े सखी तुसा डिठे ते सुने बड़े बड़े सखी तुसा सुने भी ते डिठे भी मैं भी एक सखी घराने का जिक्र करना चाहना डेरा दिल विच होंदा है तराजू तेरे कोले मुनसिफ तो आपे इंसाफ करे सो ते गल केड़ी प्या करे ना सुना है कि लालो गहर भी दिए हैं सखावत में लोगों ने घर भी दिए हैं। सुना है कि लालो गहर भी दिए हैं सखावत में लोगों ने घर भी दिए हैं। सुना है कि लालो गहर भी दिए हैं सखावत में लोगों ने घर भी दिए हैं मगर इनको देखो कि राहे खुदा में मगर इनको देखो कि राहे भाई खुदा में ये कैसे सखी है जो सर बांटते हैं। नहीं जिन्ना एतराज शिकवा है मेरी कौम ते ए शिया काले झंडे थले जाके उथों ही पुत भी मंगी जाते उथों ही रिजक भी मंगी जाते अपनिया सारिया सख्तियां मुसीबतां परेशानियां काले जे झंडे कोलों दूर करवाई जाते इन्हां ने नाल सुन्नियां नूं भी रला लिया वा पहले शीए हुंदे सन हुण सुन्नी भी नाल ही उन्हां नाल गल कीती है भी भाऊ ये झंडा नहीं भी 5-4 साल बाद हुकूमत बदले ते ये झंडा बदल जावे ये वो झंडा नहीं ये तां अलम है ते ओ अलम में सहब ताजे वल मेराजे वल बुराके वल अलम ते अलम जिन्ना घरां ते लगा होया है उन्ना क्यों लाया होया है उन्हां नूं मिलदा क्या है जिन्ना जिन्ना घर अपने ते अलम अब्बास दलाया है जिन्ना जिन्ना घर अपने ते अलम अब्बास दलाया है जिन्ना जिन्ना घर अपने ते अलम नाम नहीं चाहा है हिट नहीं की घर अपने ते अलम अब्बास दलाया है नाल सिखां दे घरां ते भी अलम अपने ते अलम अब्बास दलाया है जिन्ना जिन्ना घर अपने ते अलम अब्बास दलाया है ओना ते हर वेले रहंदा पंज तन पाक दा साया है जिन्ना जिन्ना घर अपने ते सारे हाथ बुलंद करके बोलो हैदरी उन्हां ते हर वेले रहंदा पंज तन पाक दा साया है। हुण जेड़ा बंदा अजे सुचेंदा बैठे जो 40 साल बाद नबी बने आ ते बकरियां दे आजड़ी सन ते चाचे दे घरों टुकर खांदे सन ते 40 साल बाद आके जबरील ने ऑपरेशन कीता ते फिर सरकार नबी बने
اس بندے نو میں کہ سناواں جو عباس کون ہے، کس عظمت دا مالک ہے عباس؟ اگلے پچھلے مہربان الحسن والحسین سیدہ شباب اہل الجنت، جوانہ نے جنت دے سردار آقا حسن اور حسین تے پوشاکاں آندیاں جنت چوں، کون لے کے آندا؟ جبرائیل علیہ السلام۔ سرکار عباس کون ہے؟ پوشاکاں کتھوں آئیاں، کہیں بنائیاں، کیویں ملیاں؟ ذہن بیدار ان بھائی تے گل کیڑی پیا کرے نا۔ عباس کون ہے؟ پاک شبیر دا جھولایا کے جبرائیل جھولیندہ، پاک شبیر دا جھولایا کے جبرائیل جھولیندہ، غازی دے جھولے دی ڈوری خود شبیر ہلیندہ۔ اینا ہتھاں دی خیر ہوئے بھئی، اینا ہتھاں دی خیر ہوئے بھئی، سلامت رہنے ہاتھ۔ شالہ بستے رہو، آباد و شاد رہو۔ وزن کرنا ہے عباس کون ہے تے کس عظمت دا دے دوارے تے جھکانا چاہیے، تیرے پنجا دے دوارے تے جھکانا چاہیے، دوارے تے جھکانا چاہیے، تیرے پنجا دے دوارے تے جھکانا چاہیے، اے کمیاں نو پیر نہیں بنانا چاہیے، سر پنجا
کوئی بندہ ناراض نہ ہوئے کسے تے ہٹ نہیں کیتی ایک دستور زمانہ بات ہے پانی پیو پون کے تے مرشد پھڑو چون کے معاشر والے دن اے نہ ہوئے جو مرید پیرانو لبدا پھرے بھی گئے تھے میرے مرشد بھی ہے گئے سن قابل سزا دے مرید جنت نو ڈھونڈ دا رہے تے پیر قابل سزا دے اومن تو قبلہ ایک اننے نے کیتا ہے روٹی دا سوال سخی روٹی دا سوال ہے پاک حسنین دا پاک بابا فرمائندہ کمبر جی نفس پیمبر روٹی کے تھے مولا دسترخان تے دسترخان کے تھے مولا پلان تے پلان کے تھے اٹھ کے تھے قطار سخی فرمایا دے چھوڑ اٹھا دی قطار ہون اننے منگی یہ روٹی ہتھاں تے آ گئی یہ رسی یاد ہے اللہ خیر کرے حافظ نبینہ سمجھ کے مذاق پہ کر دے ہو میں روٹی منگی یہ رسی چا دیتی نے جناب کمبر فرمائندے نے اننے دے اننے آ ایک خالی رسی نہیں آ اس دے پیچھے ہنی ستے روٹ تے خالی نہیں ہیرے جواہرات دے لدے ہوئے اٹھنی یاد ہے میرے کس کم دے میں تا اننا تے جناب کمبر فرمائندے نکھی تو اننا ہے تے منہ وچ کوئی گوڑ دی روڑی ہے اکھی بھی مانگ لے جس سخی تے نو ستے روٹھا تھا کی تے نکھی بھی دے سکتا ہے ہون جناب کمبر سبق پڑھایا ہے بھی انج کر کے اکھی مانگ ادھے حسنین جی نی مولا پتران دے شہروں نی مہربانی فرما ستے روٹھتا کیتے نی مولا اکھی بھی عطا کر پاک حسنین دا پاک بابا فرمائن دے ایو جڑی رسی ہتھائیں چ نپی کھڑائیں اکھی تے پھیری اس تے اکھی بھی مل گئیاں ستے روٹھن دی قطار ہاتھ وچ مہار لے کے ٹر پی آئے رستے وچ کوئی جوان مل دائس کوئی بزرگ مل دائس اگے تا اکھی چو نظر کچھ نہ یاندہ جے ہون اکھی ملیاں نہیں تے ہون چوریاں کرن لگ پہ آئیں اوہ انہیں آدھا خبردار انہ میں نہیں انہیں تسی ہو اے آدھن سانونڈا ساتھ تعارف کروا اٹھ کی دوں لینی اٹھ کہیں دیتے نہیں اے بندہ ٹردہ بھی ویندہ ہے تے گل کھڑی کریندہ ہے ایک منگی ہے تسخیو ہزارہ دندے نے جانا روٹیاں دبا دلے کتارہ دندے نے اچھا پھر آج کر دیں گے ایک ٹردہ بھی ویندہ ہے لوگاں سوال کیتا ہے تیری جوانی نصیب ہوئے بھئی اے آدن ساکو ڈسا اٹھ کی دوں لینی اٹھ کہیں دیتے نی ایڈی بڑی سخاوت اے ٹردہ بھی ویندہ ہے انہا بندیاں دے مخاطب ہو کیا دے ایک منگی ہے تسکیو ہزارہ دندے جانا روٹیاں دے بدلے کتارہ دندے اونا سخیان دل چ وسانا چاہی دے سر پنجا قرآن دکھاری میں اس کے دیدہ واقعہ پڑھتا جے کو آدن لوگ سجادے او جڑا کفن دے وچوی آہدہ دربار یزید دا یادے او جڑا کفن دے وچوی آہدہ دربار یزید دا یادے قبر دے وچ وی ہائے رات روندا ہاسوں دل وچ درد بھرا دے تے صبر کے لاندے ویکھن کل سومت آن دے مادے بسم اللہ انشاءاللہ دنیا دے کسے غم میں چلا رہا ہوں بسم اللہ جی جوانی نصیب ہوئی
1,24,000 پیغمبر اس دنیا تھی آئے. کوئی آدم صفی اللہ بنیا, کوئی ابراہیم خلیل اللہ بنیا, نبیاں دے کلمے چلے, لیکن نہ ہی کوئی سید الساجدین ہے, نہ زین العابدین ہے. کائنات دے رحمت للعالمین, لا الہ الا اللہ محمد رسول اللہ. زین العابدین نہیں, سید الساجدین نہیں. سرکار حسین علیہ السلام سید شہداء ہیں, نہ زین العابدین نہ سید الساجدین. توڑے حکم دی تعمیل چوت پردہ میں کہہ دی دعویٰ کیا پردہ تے جیکوں وحدن لوگ سجا دے او جڑا کفن دے وچوی اہدہ دربار یزید دا. مولا تیریاں دھیاں دے پردے سلامت رکھے گئے. تیری اکبر دے وچوی ہائیو رات روندا, ہاسوں دل وچ درد بھرا دے, اوے صبر کے لاندے ویکھین کلثوم تے آن دے مارے. نہیں تو شرما کے بیٹھا رونا ہے, تیرے علم چ نہیں میں پڑھدا کے پیاں. آدھا پیاں پنجی چن محرم دی ہویا یسرب وچ اعلان, او جندی رات نہیں رک دیئے اکھیاں چوں لہرے دا مہمان. او جندی رات نہیں رک دیئے اکھیاں چوں لہرے دا مہمان. ساسا نال اہدائے ہائے باکر کو تھیا کربل بہو نقصان, تے نہیں بھول دی پیشی پھپیاں دی نال شام والا زندان. مومنین اکرام تشریف رکھو. ہون جناب دے سامنے میرے واجب الاحترام قابل قدر کسی طرف دے محتاج نہیں. اچھا جی اچھا اعلان بھی کر دیں گے. واجب الاحترام شاعر آل عمران ذاکر اہل بیت ذاکر جناب علی زین او خطاب فرموسن, اور علی زین دے فوراً بعد حرف آخر دے طور تے خطیب اہل سنت وکیل حق زہرا سرکار علامہ یاسین قادری صاحب حرف آخر دے طور تے جھولا پاک شہزادہ علی اصغر بادشاہ دا بائی شباز دے گروہ برآمد ہوسی. تمام مومنین اگے التماس ہے کہ برائے کرم تشریف رکھو. نعرہ تکبیر, نعرہ رسالت, کل ایمان, نعرہ حیدری. اللہم صلی علی محمد. بسم اللہ الرحمن الرحیم. کروڑ حمد ہے اس خالق ازل کے لیے, سکون جھیل کو دیتا ہے جو کمل کے لیے, اور میں ان کے نام سے کرتا ہوں آغاز ذکر کہ جن کے نام فرشتوں نے بھی سنبھل کے لیے.
بسم اللہ الرحمن الرحیم۔ حمد ہے اس اللہ کے لیے جو ہر طرح سے لائق حمد ہے، درود و سلام اللہ کے ان برگزیدہ مصطفیٰ مرتضیٰ مجتبیٰ بندوں کے لیے جنہوں نے وحشی کو انسان، انسان کو مسلمان، مسلمان کو صاحب ایمان اور صاحب ایمان کو سلمان بنایا۔ بھائی جان کرنٹ کر رہا توڑا، مائک کرنٹ کر رہا بھائی، میں کرنٹ کر رہا میں کہ مائک، ہاں جی۔ کروڑوں درود کروڑوں سلام ان برگزیدہ ہستیوں پر جنہوں نے بیزر کو دیکھا تو ابوذر بنایا، بیزار کو دیکھا تو مقداد بنایا، مجبور کو دیکھا تو مختار بنایا۔ یہ گل ہو گئی ہے۔ یار تسی نا ادھروں کسی لنگن نہیں دینا، تو جڑا ادھروں لنگیا نا میں آپ کر لوں گا۔ ادھروں کوئی بندہ جس بہنا ہے وہ بہ جاوے، مجلس دا ماحول نہ خراب کرو، اگر نہیں تسی سننی بالکل باہر جا کھلو جاؤ، ٹھیک ہے؟ مجلس دا ماحول نہ خراب کرو، تہاڈی مہربانی ہے۔ بآواز بلند تر صلوات پڑھو، کمال والی گل ہے۔ کروڑوں سلام کروڑوں درود ان برگزیدہ ہستیوں پر جنہوں نے بیزر کو دیکھا تو ابوذر بنایا، بیزار کو دیکھا تو مقداد بنایا، مجبور کو دیکھا تو مختار بنایا۔ کروڑوں سلام ان ہستیوں پر جنہوں نے کنکر کو نوازا تو در بنایا، آسی کو نوازا تو حر بنایا۔ کائنات کا کریم خالق اکبر بانیان مجلس فدا حسین صاحب اور بھی جتنے بھی اس پاک کاروان میں شریک ہیں، امام حسین بادشاہ سرکار کی بہن شام کی ملکہ بانیان پرسا بانیان مجالس، شام کی ملکہ نگہبان کربلا، مالک قرآن میری بات شہزادی جناب زینب سلام اللہ علیہا، ان کی پرخلوص ڈیوٹی اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ میرے مالک اللہ جتنے حاضرین تشریف فرما ہیں، مولا جو زبان آمین نہیں کہہ سکتی، مولا کم از کم انہیں پتہ چل جائے کہ دعا مانگنے والی زبان کس کی تھی اور دعا میں آمین کہنے والی زبان کس کی تھی، تو پھر یہ آمین ایسے کہیں جیسے آل محمد چاہتے ہیں۔ میرے مالک و خالق اللہ جتنے بھی بے روزگار ہیں، اگر کسی کے پاس اولاد نہیں، مولا شہزادہ علی اصغر علیہ السلام کا صدقہ مولا انہیں اولاد نرین عطا فرمائے۔ میری بات شہزادی جتنے بھی حاضرین اس مقدس مقام پر تشریف ہیں، مائیں بہنیں بیٹیاں پردیدار سیدزادیاں نوجوان، مولا ان کی پرخلوص ڈیوٹی اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ آخری دعا ضرورت زمانہ حقیقی پروردگار، وارث خون حسین، حقیقی سار اللہ، حقیقی حجت اللہ، حقیقی عین اللہ، حقیقی وجہ اللہ، حضرت امام زمانہ کا جلد از جلد ظہور فرما، دعاؤں کو مستجابیت کی طرف پہنچائیں۔ سہارا درود کا دے مل کر بآواز بلند تر صلوات تلاوت کریں۔ کافی اب تشریف فرماؤ، صلوات ایسی تلاوت فرماؤ کہ 5 12 14 توڑے تے راضی ہو جائیں۔ نعرہ تکبیر، توڑی آواز تو پتہ چل جائے گا تسی خالق لمحی ازل نہ کتنا پیار کر دیو، کتنی محبت مودت عقیدت رکھ دیو، توڑی آواز تو پتہ چل جائے گا۔ نعرہ تکبیر، سبحان اللہ، جیو۔ نعرہ رسالت، جڑا بندہ میرے بادشاہ دا امتی ہے، نوکر ہے، میرے بادشاہ دا کلمہ گوئے، اس دی آواز تو پتہ چلے گا۔ نعرہ رسالت، سبحان اللہ۔ نعرہ حیدری، حیدری، پہلے بندے تو لے کے آخری بندے تک حیدری، جنہ دا رزق نجف وچوں آندا ہے، بولو حیدری۔ پہلے بندے تو لے کے آخری بندے تک رزق حلال کرو، پوری قوت دے نال، پوری طاقت دے نال، علی ولی اللہ، نعرہ حیدری۔ اجازت ہے جی، بالکل ماحول تو بے نیاز ہونا ہے،
मैं तुहाडे के जाकर बन के नहीं, बिल्कुल तुहाडा पुत्र और नौकर मातमियां दी जुतियां दा बन के आया। ठीक है, मेरे तो पहले पढ़न वाले बहुत अच्छे मेरे तो पहले पढ़ गए, तो मेरे तो बाद पढ़न वाले 1000 गुना करोड़ गुना मेरे तो अच्छा पढ़ने वाले मेरे तो बाद पढ़न गए। मेरा भी दिल है मैं भी जुलेखा की तरह सूत की अट्टी लेके आज यूसुफ खरीदने आ गया। मैं बिल्कुल तुहाडे मिजाजां नूं और जनाब दे अदराक तो मैं आशना, लेकिन फर्क ये है वो मिस्र का बाजार था, ये हुसैन का दरबार है। मेहरबानी हैदरी तुहाडियां दुआवां दा ज़ाकरा, खुशामदी ज़ाकर मैं है नहीं ना मैनू आंदी है अल्हम्दुलिल्लाह। नमाजी चेहरे जितने भी मेरे सामने तशरीफ फरमाओ, पाक बीबी तुहाडा ए टुर के आना कबूल ते मंजूर फरमाए। ठीक है, दुआवां बड़ियां मंग लियां जनाब, बिल्कुल तुहाडा एक लम्हा ज़ाया नहीं करना। ठीक है, जिहड़े बंदे मजलिस दे विच तवज्जो नहीं कर रहे उन्हां वास्ते मैं 4 मिसरे पढ़ रहा और मैं सफ दा मकाम दस रहा कि ये हुण वार्ड नंबर 10 चौंक दे विच मजलिस है, ते इहदा ये मतलब नहीं कि इत्थे साईं नहीं आउंदे, इत्थे ये मतलब नहीं कि मेरी बादशाहजादी शाम चों नहीं आउंदी, नहीं, ये उन्हां बंदियां दा ज़हन है, वो उन्हां बंदियां दा अकल है जिहड़े बंदियां नूं इन्हां दा पता ही नहीं है, जिहड़े बंदे मेरे बादशाह नूं सोचदे ने। ठीक है, मैं ए सफ दा मकाम दस देवां तो तू यकीन कर जा, तू जितना भी नमाजी है, तू इमाम हुसैन नूं जितना भी मनन वाला है, लेकिन तेनू इस सफ दे मकाम दा ही नहीं पता चल जांदा। मजलिस शब्बीर का एक बहुत बड़ा फायदा है। कितने बंदे यार वाह वाह, कितने बंदे दुआ देन, मातमी जितने भी खलोते हो बाहर मेरे वास्ते दुआ करे जाए, इतना बड़ा फायदा बता दूं तुमने ना सुना हो और तुम दुआ भी करो। मजलिस शब्बीर का एक बहुत बड़ा फायदा है, क्या? शैतान नमाज में आता है, जिक्र शब्बीर में नहीं। हाय हाय हाय, नहीं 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 नहीं, तेरा मजाज नहीं हैदरी, ना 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 ना, इंज नहीं जिवें मैं चाहना। मैं बिल्कुल राजी हाँ, बहुत अच्छा सुन रहे हो तुसी, थकावट हो जाती है, आखिर इतने जाकर तुसां सुने ने। ते गल मैं ये करना चाहना कि इस जिहड़ी सफ है अज जिहड़ी सफ़े इंतज़ार बिछी है, फिदा हुसैन साहब, ठीक है, नोआ खान, मरहूम मगफूर, हाशिम अली खान साहब, मंजूर नज़र और कदीमी लोग, ठीक है, ये ड्यूटियां आम ड्यूटियां नहीं। इमाम हुसैन की कसम है, पूरी कायनात दे विच बंदियां को बंगले बड़े ने, लेकिन मजलिस शब्बीर कराउण दी जुरत कोई नहीं। हाँ, और बंदा मैनू विखा जिंदे को 10 लाख वाली कोठी है, उस कदी 10 रुपये भी इमाम हुसैन के नाम से दिते ना, जिसनों वो पसंद करन उसनों अपने दरबार से झुका लेंदे। जिस दी जितनी देखो, इमाम हुसैन का मिजाज है, इमाम हुसैन का एक अपना मिजाज है। वो अगर हुर नूं दोज़ख दी आखिरी सीढ़ी ते खड़े हुए हुर नूं बुला के अपने सीने दा नाल ला के अलैहि सलाम कर देवे, हुसैन का अपना मिजाज है। ठीक है, मैं बिल्कुल उन ज़ाकरी दावत मैं कर नहीं सकता। इमाम हुसैन बादशाह सरकार तुहानू सलामत ते आबाद रखन। सुखन वाले अहले सुखन से दाद पाते हैं। चल यार, जेड़े बंदे बाहर खलोते ने मेरे वीर ने, इमाम हुसैन इन्हां नू सलामत रखे। ले ए तुहाडे तो लैके तुसीं हुण मेरे लो वेखना, फ्लैक्स लो नहीं वेखना, हाथ छड़ दो। ए तुहाडे तो लैके ते आखिरी बंदे तक, जिथे जिथे तक मेरी आवाज जा रही है, ले सफ दा मकाम दसन लगा। मैं दस नहीं सकता, ना मेरी इतनी जरूरत है। सुखन वाले अहले सुखन से दाद पाते हैं, और यहाँ पे मालिका ने खुद भी खुद चल कर आते हैं। क्या बात है, वार्ड नंबर 5 नहीं बोल रही हैदरी, थोड़ी तवज्जो है। सुखन वाले अहले सुखन से दाद पाते हैं, थोड़ी दुआएं सारे बोलणगे, बिल्कुल परेशान ना हो। जेडे रेस्ट करन गए उन्होंने इजाजत छुट्टी है, मैं उन्होंने सदना नहीं, जिन्हें टुर गए उन्होंने खैर होवे। सुखन वाले अहले सुखन से दाद पाते हैं, और यहाँ पे मालिका ने खुद भी खुद चल कर आते हैं, और हमारे जैसे नालायक उन्हें मजलिस भी सुनाते हैं। हमारी शक्लें जो माओ के शिकमों में बनाते हैं, और ये उनकी है मेहरबानी, यहाँ पर चल कर आते हैं, वगरना वो तो अल्लाह को भी अपने घर बुलाते हैं। क्या बात है, मेहरबानी हैदरी,
वगरना वो तो अल्लाह को भी, वगरना वो तो अल्लाह को भी अपने घर बुला, मेरे लो देखो तुसी, वगरना वो तो अल्लाह को भी अपने घर बुलाते हैं। लो बिल्कुल जनाब मेरे लो तवज्जो